السلام علیکم دوستو، جناب ساحل اعوان صاحب، اوہناں دا کلام پیش کر رہیا واں۔ تمام دوستاں نوں گزارش اے، اس نوں زیادہ توں زیادہ شیئر کرو۔ ہو الف اللہ نوں تے آون والے، اوہدا بھیت نہ پاون سارے۔ منزل پاون ورلے وانجھے، پر آساں لاون سارے۔ پیڑ پوے سب نس ویندے نیں، تے خاص ای سجنو کھڑدے۔ رتاں دیون کوئی ساحل، پر چوریاں کھاون سارے۔ بے بسم اللہ دا جس ورد پکایا، سب کجھ اس نے پایا۔ تے جیہڑے اس دے منکر ہوئے، اوہدے ہتھ نہ کجھ وی آیا۔ ویکھ جھاک کے او یار بنایو، تے نہ ایویں دھوکھا کھایو۔ بھلدے جیہڑے فیر وی ساحل، اوہناں ہتھیں یار ونجایا۔ خیال وچ دلیل آئی، کیوں یاری یاراں نوں تولدے نیں۔ او جیہڑے بھیت دوواں وچ سانجھے سی، ہو کیوں دنیا وچ او کھولدے نیں۔ پا تکڑی تال او دل جیہڑے من اوہناں دے سجناں ڈولدے نیں۔ سچے من دے جیہڑے ہون ساحل، ہو اتھر اوہناں سجناں دے بولدے نیں۔ سچے من دے جیہڑے ہون ساحل، تے اتھر اوہناں دے سجناں بولدے۔